میرے ساتھ اس طرح بات کرنے کی کوشش مت کرنا۔ شاید تم مجھے جانتے نہیں۔ اوئے کم کر لو، اوئے کم کر لو۔ توں آپ کتھے ویں؟ توں مینوں ایہہ تے دس نا۔ کدی کوئی، کدی کوئی۔ آپ کتھے ویں توں؟ ایتھے کم کر لے، کم کر لے۔ آہ بودے شودے ڈھاہ دے، ایہدے وچ کم لا ایہنوں۔ او شاہ رخ خان، شاہ رخ خان، کوئی کر لے۔ ارے میری بات سنو۔ اس اسکول کی قسمت تو دیکھو، الائٹ اسکول کی، انہوں نے شاہ رخ خان کو بلوا لیا ہے۔ ایڈی وڈی بلڈنگ ماشاءاللہ میں نہیں ویکھی۔ جیہڑے نہیں نا ویکھی؟ نہیں۔ تے اندر جا کے ویکھ لے۔ یار، اوہ تے دسن لگا تہانوں۔ تسی میری کاجل ہو۔ اچھا۔ 2 منٹ دے لئی، تے میں شاہ رخ خان۔ ٹھیک ہے۔ ایہہ گل تہانوں مننی پینی ہے۔ ٹھیک ہے، ٹنڈ والی کاجل پہلی واری ویکھی یار۔ آپی لوکاں نے ایہنوں پچھ لیا، تہانوں کی؟ کون ہو؟ ارے ہم پی کے ہوں بھاؤ۔ پی کے؟ پی کے۔ او یار، کیہڑا ٹائم ہو گیا، ہلے تک پتہ نہیں ایہناں پبلسٹی بنائی کہ نہیں بنائی۔ او مزمل۔ جی بھا جی۔ او کی کرن ڈیا یار توں؟ بھا جی، آہ بنانے آں پئے فلیکساں۔ تسی تے کہندے ہو اج لگ جان گیاں، اس طرح ہو جائے گا، اج مک جائے گا۔ لان والے نہیں جی اجے تک آئے، جنہاں نے گھلیا جے نا، اجے تک نہیں جی اوتھے آئے، کل دے گئے۔ تے منڈے نوں وی جاچ سکھانے آ۔ ایہہ شاگرد تے اپنا اک نواں پایا اج۔ جی، استاد ہونی جے جھوٹ بولن ڈئے۔ سویر دی آہ ویکھو چوتھا کم مکا تا جے۔ آہ تد کر کے تہاڈا سارا مال پچھے بنن والا پیا۔ گل کرنی سچی۔ نہیں، نہیں، استاد ہے تیرا، توں تے نہیں نا جھوٹ بولنا۔ نہ، نہ، میں کیوں جھوٹ بولنا جی؟ استاد تیرا شکل توں بے ایمان لگدا ہے نا۔ اور دوروں وی، دوروں نیڑیوں بے ایمان ہی لگدا۔ انج دوروں آؤندا ہوئے گا نا، تے ویکھ کے کوئی کہے گا، "یار، ایہہ بندہ واقعی بے ایمان لگدا۔" او نہیں، نہیں۔ او توں ایتھے جاچ سکھن آیا یا میری عزت کرن آیا ویں؟ استاد جی، تہانوں میری کوالٹی the نہیں پتہ ہیگا۔ میرا چہرے دے کٹس ویکھو ذرا۔ میں تے تہاڈی خوش قسمتی ہے کہ تہاڈے اس پیشے چ آ گیا تہاڈے نال۔ میں پہلے ویکھنا نا توں کیہڑی فلم ہے۔ ارے، میرے ساتھ اس طرح بات کرنے کی کوشش مت کرنا۔ شاید تم مجھے جانتے نہیں۔ اوئے کم کر لو، اوئے کم کر لو۔ ایہہ کیہدی آواز کڈھن ڈیا ہے؟ شاہ رخ خان دی۔ شاہ رخ خان دی۔ مینوں وی لگدا سی شاہ رخ خان دی آواز ہے۔ ایہہ آوازاں کڈھ لینا توں؟ میں اصل چ ویکھو جی، فنکار آدمی آں۔ ہاں۔ تے ایہہ تے ایہناں دی قسمت ہے کہ میں ایہناں کول آ گیا واں، ورنہ میں تے انڈیا ٹر چلا ساں۔ اچھا، تے فیر گیا کیوں نہیں؟ او جی، بس لیٹ ہو گئی سی استاد جی۔ بس تے چلا ہے؟ ہاں جی، بس لیٹ ہو گئی سی۔ ویزا لگدا ہے کہ ہور بس چ بہہ کے ایدھر نوں نہ نکل جائیں کتے، آہ جڑانوالے والی نوں۔ اچھا ہے، بہت اچھا ہے، اچھا ہے، مجھے جڑانوالی لے جاؤ، اچھا ہے۔ قلم والی بائی بھی یہی کہتی تھی کہ تو جڑانوالی جائے گا، میں نے کہا نہیں، میں ادھر ہی رہوں گا۔ اچھا ہے سالا، عزت ہے، شہرت ہے، دولت ہے، پیسہ ہے، اس کا منہ ہے، دیکھو اس کا منہ ہے، کیا ہے، بہت ہی برا ہے، اچھا ہے۔ یار، کی توں شاگرد پایا یار، مزمل، ایہہ کتھوں لیائی؟ ایہہ جی فلم اداکار بنن آیا جی، ایتھے جاچ سکھن آیا میرے کول۔ او استاد جی، تہانوں پتہ ہی نہیں ہے، ہن کم کرن ڈئے آں نا، ایہہ ویکھو الائٹ سکول دا۔ اللہ والیو، ایہدے نال نال تہاڈی بڑی مشہوری ہون ڈئی کہ اوہدا شاگرد اک فنکار ہے، اک سپر سٹار ہے۔ اوہ ایہنوں کھمبے تے نہ چاڑھیں، اوتھے کرنٹ پئی ہوئے، لوکی سمجھن کھرے اداکاری کرن ڈئے، ایہہ بچا لو۔ اوہ نہ ہوئے کہ اوتھے سارے لوکی کہن گے اداکاری کرن ڈیا کھرے۔ اے انجلی، میں تجھ کو بول جاؤں، یہ آ نہیں سکتا، اے۔ تو مجھ کو بول جائے، یہ میں آنے نہیں دوں گا، اے۔ انجلی، میں گھر جاتا ہوں، بچے مجھ سے بولتے ہیں، شرطی ہے۔ میں بچوں کو بولتا ہوں، یہ میں کام سے آ گیا ہوں، اے۔ چل استاد، ٹھوکا ٹھوکی شروع کر۔ سیٹھی، کجھ کر لے، سیٹھی، کجھ کر لے۔ اے سیٹھی تیرے کہنے پہ نہیں کرے گا، اے انجلی کے کہنے پہ کرے گا باؤ۔ او میں تینوں انجلی دسنا ہویا ہاں، تینوں حیا نہیں ہوندا؟ اصل تے بس ایہہ کون سی؟ اے انجلی۔ نہیں، نہیں، ایکٹر کیہڑا ہے؟ سنیل شیٹی ہے۔ اچھا، سنیل شیٹی۔ ہاں۔ او تیرا بھلا۔ او توں تے صحیح آوازاں کڈھ لینا نا۔ میں اصل چ تہانوں دس رہیا جی۔ نہیں، دس کجھ نہیں رہیا، توں کم وی نال کر۔ کم وی کر لو۔ دس رہیا۔ اوہو جیہا استاد، اوہو جیہا توں نالائق۔ میں ذرا اک میسج ہی ویکھ لواں جے تہاڈی اجازت ہوئے۔ ویکھو جی، شوٹنگاں تے مینوں میسج we آندے رہندے نیں نا۔ اچھا جی۔ میں صرف ایہہ کم تے نہیں نا کردا۔ اچھا، شکتی دی آواز وی کڈھ لیندے؟ شکتی ساریاں دی آواز کڈھنا میں۔ اچھا۔ آ، ٹک ٹک ٹنا، پک پک پنا، آؤ، بکچی بکچی آ، للیتا میں ہوں بڑا، آؤ، آ، تیرے دل میں کپڑیاں پاؤں گا، آؤ، آ۔ یار، استاد نوں ڈران ڈیا توں۔ استاد نوں ایہہ دسنا چاہنے آں کہ فنکاراں دی عزت کرنی چاہیدی اے۔ کل نوں میں سٹار بن جانا جی۔ انجی گل۔ ایہہ بندہ بورڈ لاندا ہوندا اے، ایہنے تاں دوروں ویکھ کے کہنا، "نہیں، میرا شاگرد اے۔" تے اوس ویلے جے میں نہ مناں۔ تینوں شرم نہیں آئے گی؟ تینوں چاہیدا کہ توں ہٹ ہو جائیں، کل نوں سٹار بن جائیں، توں استاد نوں نال لے کے جائیں۔ استاد جی، کہیں جے پہلاں ایہنوں کاسٹ کرو، فیر میں آنا۔ تسی چاہندے ہو کہ کل نوں میں تہانوں پچھاناں؟ بالکل چاہنے آں اسیں۔ تھوڑی جیہی تہانوں محنت کرنی پینی، موڈھا گھٹو ذرا۔ او موڈھا تیرا کیوں بندوقاں نال سیٹ میں کر چھڈنا بندوق نال ای۔ استاد اے تیرا، اودھروں فائر مار دے گا ای، اوہدے ہتھ چ گن ای۔ چلو مرضی تہاڈی، کل نوں پچھاننا گے وی نہیں فیر۔ ایہی مسئلہ۔ تسیں ساری زندگی جیہڑا نا لکڑاں ای ٹھوکدے رہنا تے اسیں سینمے دی سکریناں تے چڑھ جانا، اللہ خیر کرے۔ او ایہہ وی سینمیاں دے بورڈ وی لاندے رہے نیں پہلاں، مزمل صاحب۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ پتر بڑا کم والا بندہ ای۔ ایہہ استاد تیرا ماڑا نہیں۔ ایہہ ایہنوں نہ توڑ اوئے، ایہنوں کیوں توڑن ڈیا؟ شاید آپ جانتے نہیں، اس کو کام کرنا کہتے ہیں۔ مجھے کام کرنا آتا ہے، پلیز مجھ سے دور ہو جائیں۔ ایہہ کون سی؟ شاہ رخ خان۔ او توں آپ کتھے ویں؟ توں مینوں ایہہ تے دس نا۔ کدی کوئی، کدی کوئی۔ آپ کتھے ویں توں؟ ایتھے کم کر لے، کم کر لے۔ آہ بودے شودے ڈھاہ دے، ایتھے وچ کم لا ایہنوں۔ اے باؤ بھیا، اے کیا کر رہے ہو میرے ساتھ؟ میں شیٹی کو بلا لوں گا، اے باؤ بھیا۔ ایہہ کون سی؟ سنیل شیٹی۔ وہ پھر سے، پھر وہی آ گیا۔ اے، اس کی آتما بار بار آتی ہے، ابھی چینج کرتا ہوں نا۔ ہاں، چینج کر کے گل سنا جیہڑی سنانی سانوں۔ ارے بیٹا وکی، میں تو تمہیں کہہ کہہ کے تھک گیا ہوں بیٹا وکی، کہ تم شراب کے بغیر نہیں رہ سکتے، روٹی کے بغیر رہ سکتے ہو۔ ارے بیٹا وکی۔ تینوں نا، ہاں جی۔ ایہناں نوں میں کٹ کٹ کے پورا اداکار بنانا اے۔ او استاد، تینوں پتہ ای نہیں ہیگا کہ فنکار دی ویلیو ہوندی کی اے۔ جیہڑی پہلاں آواز کڈھی، ایہہ کیہدی آواز؟ شرابی فلم ویکھی جے؟ ہاں ویکھی، اوہ جیہڑے منشی۔ منشی جی، منشی ہوراں دی آواز سی ایہہ۔ واقعی، اوہناں دا ناں کی؟ اوہناں دا صحیح ناں جیہڑا ہرے اوم پرکاش اے میرے خیال نال۔ نہیں تے تینوں ناں دا نہیں پتہ تے توں آوازاں کیوں کڈھن ڈیا؟ ایہہ ویکھو جی، ایہہ آرٹ جیہڑا نا، ایہہ لوک سمجھدے نیں۔ ویری گڈ، بڑا یار قابل اے تیرا شاگرد، سمجھنا نا؟ ایہنوں چھٹی کرا دے، ایہنوں کم تے نہ رکھ، ایہنے تیری وی بے عزتی کرانی۔ اوئے، ایہہ تے میں نال ایہنوں استاد نوں لئی پھرنا واں۔ اوہدی شکل ہے کہ ایہنوں کوئی اپنے نال رکھے؟ یقین منو، ایہہ تے پتہ نہیں کیویں بس اک فنکاراں دے نال پھرن دے، اوہدی قسمت اے، اوہدا منہ ویکھو، ہے اس قابل؟ نہیں نہیں، قابل تے نہیں، ٹھوک یار، جلدی کر، میں اوہنوں کراں لوڈنگ والے نوں فون۔ آ کرو، کرو اوہناں نوں فون۔ آہو۔ ارے بھیا، ہماری بات سنو۔ ہاں۔ ہمارے قریب آؤ بھیا۔ ہاں۔ ارے ہم دوسرے ایلین سے آئے ہوں۔ ہم کون ہوں بھلا؟ کون ہو؟ ارے ہم پی کے ہوں بھاؤ۔ پی کے؟ پی کے۔ ہم وہ والی دنیا سے آئے ہوں، ہم یہاں کا نہیں ہوں۔ اچھا۔ ہاں، ہم یہاں یہ گولے پہ دیکھا انسان کو، اس کا منہ دیکھیے، قابل نہیں ہے دیکھنے کے بھایا۔ استاد اے تیرا یار۔ ارے وہ ہم مان لیتا ہوں کہ استاد ہے، لیکن اس کی شکل تو دیکھیے آپ۔ ایہہ پی کے چ عامر خان سی، توں کیہڑا خان ایں؟ میں اوہی بنیا ساں۔ توں معمولی خان ایں، اوہ کتھے بنیا توں؟ ساریاں دی آواز کڈھ رہیا، عامر خان دی، تینوں کی ہویا؟ اے بھائی، یہ پی کے فلم میں اس نے کیا تھا اسے۔ ہاں، مینوں پتہ اے۔ آپ نے فلم میں نہیں دیکھی، آپ ہم کو غلط کہہ رہے ہو بھائی۔ یار، اسیں ایدھر کم دے دھیانے لگے آں، اسیں فلماں ویہنے؟ استاد جی، میرے واسطے چاہ منگاؤ ذرا۔ او یار استاد، توں کم دے پچھے پیا، توں ایہہ نہیں ویکھن ڈیا کہ بندہ سویر دا آیا اپنی شوٹنگ چھڈ کے، تیرے اس کم چاہ منگا یار۔ او ایتھے کم سکھ، چاہ نہ پی آ کے۔ ہاں۔ یار استاد جی، تسیں میری گل سنو بھا جی، فلماں the routine نوں تسیں سمجھ نال کم کری جاؤ، میں سارا سمجھنا تہانوں۔ او کم وی کر لے، کم کر لے۔ استاد تھوڑی یار، توں آپ پھڑ لئی پین، توں اپنے کول رکھی، فیر میں کی کراں؟ پھڑ فیر۔ لا اینوں، آ پھڑ۔ یقین منو، آ پھڑ۔ اودھر وی۔ اوئے آ وی پھڑ۔ لا اینوں ہن۔ انج کیڑے لائی دا؟ او شاہ رخ خان، شاہ رخ خان، کوئی کر لے۔ ارے میری بات سنو، اس اسکول کی قسمت تو دیکھو، الائٹ اسکول کی، انہوں نے شاہ رخ خان کو بلوا لیا ہے۔ ان کا ذہن یہ ہے کہ جب شاہ رخ خان آئے گا ان کے پاس تو ان کی ایک ویلیو بڑھ جائے گی۔ ارے تم جیسے منہ جیسے بندوں کے ساتھ ان کا کام نہیں چلا تھا۔ یار ویری گڈ۔ ارے۔ Very good. اوئے کرسی وی لیا نا۔ ارے۔ تے اوتھوں ڈانگ وی لیا اک۔ اوئے شاہ رخ خان نوں تاں سدھیاں کریے ذرا۔ بہت اچھا یار، بہت اچھا۔ نال پتر کم وی سکھی جانا، ہاں۔ ایہہ آوازاں وی کڈھ رہے او، ایہہ کیہڑے جانور دی آواز؟ اصل چ ویکھو جی، سارا فنکاراں دا اک طریقہ کار ہوندا اے۔ ہاں جی۔ ایہہ ساریاں گلاں اک واری تے نہیں دسیاں جاندیاں ہیگیاں، ایہناں نوں سکھن دے لئی جیہڑا نا زور لگدا بھا جی۔ ایہہ زور تینوں لانا پینا پتر، کم تاں ای سکھنا۔ چل شاباش، جلدی کر۔ ایہہ سب سوٹی کیوں منگائی جے؟ اونج ای ویسے ای، ایہدے نال۔ اوئے اوس پاسے ہو کے ٹھوک لے کچھ اے۔ تسیں ایدھر آئیو میرے آلی سائیڈ تے۔ توں کم کرن دے، کم کرن دے، جلدی کر لے یار مزمل، اوہنے آ جانا ای ہنے۔ او کی ناں اوہدا؟ تیرے کول فون نمبر ہے؟ کیہدا استاد جی؟ او عشرت دا، او لوڈنگ والے دا، اوہنوں ذرا فون لا۔ ارے بھیا، ہمارے پاس اس کا نمبر کہاں سے آئے گا رے؟ تم تو غلط سمجھ رہے ہو۔ ایہہ کیہدی آواز سی؟ ایہہ مینوں آپ نہیں پتا، میں کیہدی کر بیٹھا اے، ایہہ مینوں آپ نہیں پتا ہیگا۔ ادے موبائل تے اراں۔ 0301 ملا ذرا۔ میں ملانا اوہنوں۔ یار سعد ایدھر، اوہ بلان دے نا بندے نوں اودوں تک ایدھر چاہ دا کپ ای منگا لے یار۔ یقین من، حقیقت گل ای، گلی جیہڑی شکرقندی ہوندی نا، اوہدے وانگوں تیرا منہ ہو گیا۔ گلی کیہڑی ہوندی آ؟ گلی، گلی۔ آ گلی، گلی۔ استاد تیرا حیا کر۔ ایدھر نوں ویکھ نا۔ اوہ کوئی غیر ہیلو، ایدھر نوں ویکھ۔ سڑی شکرقندی توں کہندا نا، فیر منن اندر وی آؤندی۔ گلی کیہڑی ہوندی؟ ہاں۔ ہیلو۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال اے ڈاکٹر صاحب، ٹھیک او؟ اللہ شکر جناب، ٹھیک ٹھاک۔ او ڈاکٹر صاحب، کتھے لوڈنگ رکشہ لے کے پھرن ڈئے او؟ اور ڈبل مزدوری کری تے محنت کری، مہنگائی بڑی تے میں تہاڈی گلی چ رکشہ کھلاریا، میں آؤن لگا واں، کم ہو گیا جی باقی دا؟ آ جا یار، بس ہو گیا۔ کنیاں کو رہ گئیاں فلیکساں؟ بس بھاجی دو تن رہ گئیاں، رکشے والا نہیں ساڈا پہنچیا اجے تک۔ آ گیا، آ گیا، آ گیا۔ آ جا، آ جا یار، آ جا۔ اوئے آ یار، تہاڈے کول ہیگا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اج کی حال اے؟ ٹھیک؟ ٹھیک ٹھاک۔ او یار، اینوں تھلے رکھ۔ ایندا سائز چیک کر لے، سائز چیک کر لے۔ یار، سائز توں چیک کرنا، مینوں کلاں تے بٹھایا ہویا استاد، میرے نال توں غلط بیانی نہیں کردا، توں مینوں کل دے پیسے وی نہیں دتے ہیگے۔ گھر میں جدوں جانا میری بے عزتی کردے نیں۔ اللہ دیا بندیا، ایڈے وڈے سکول دا تینوں میں کم لے کے دتا اپنے تعلق دے نال۔ لائیڈ سکول تینوں پتہ کڈا وڈا سکول اے پاکستان دا؟ ایہہ پھڑ یار، ایہہ پھڑ۔ او ملٹی حسینہ، او کم وی کرنا سویر دا۔ او یار، کی کیتا تسی بھائی؟ آئلا، آئلا، یہ آدمی کون آ گیا ہے؟ آئلا، میں نے تو اس کو دیکھ کے پہلے پہچان لیا تھا کہ یہ میرا دوست ہو سکتا ہے، آئلا۔ اوئے آئلا، ایہہ ڈاکٹر صاحب نیں، ڈاکٹر عشرت صاحب، ایہہ لوڈنگ رکشہ چلاندے نیں۔ ایہہ فلیکساں لد کے ایہناں نے کھڑنیاں کھمبیاں دے اُتے۔ اچھا، اچھا۔ بنھنیاں نیں، سمجھدے نا؟ تے ایہہ نیں ڈاکٹر عشرت صاحب، اوہناں دا جدوں ناں لیندے او۔ ہاں، ہاں۔ او مینوں ایسی کوئی خواتین آندی اے، لو۔ ٹائم لا لوو ذرا۔ کاہدے تے؟ لوڈر دا کرایہ شروع ہو گیا تہانوں۔ نہیں، تے کنے پیسے کنے لوو گے؟ ایہہ جے ہے کوئی ہیگا 200 ایہہ وے تے کوئی 100 کو 150 بینر اے۔ دسو کی پیسے؟ بندے لگن گے تقریباً جناب چار۔ کاہدے تے؟ جنازہ چکنا تیرا؟ او چار بندے کاہدے تے؟ لوڈنگ رکشہ اے، اوہدے تے چار بندے کیہڑے لانے توں؟ او بھائی جی، لانے نیں جی، ایہہ جیہڑا سارا سامان پیا، ایہہ پوری راول جلانا اے، ایہہ الحمدللہ۔ او مزمل لائے گا۔ او میں سارا نا تجزیہ کڈھیا کہ ایہہ الائیڈ سکول ماشاءاللہ جیہڑا ہیگا نا، پوری راول کی بلکہ پورے گوجرانوالہ ڈویژن چ ایڈی وڈی بلڈنگ ماشاءاللہ میں نہیں ویکھی۔ جیہڑے نہیں نا ویکھی؟ نہیں۔ تے اندر جا کے ویکھ لے۔ یار، اوہ تے دسن لگا تہانوں کہ بوائز کیمپ علیحدہ، لڑکیاں علیحدہ، تے کم زیادہ ہیگا، پیسے ودھانے جے۔ ہاں، ودھاواں گے، ودھاواں گے، کیوں نہیں ودھانے؟ اچھا ہے، بہت اچھا ہے۔ ہم دونوں کو یہاں پر بلا لیا ہے کام کروانے کے لیے، اس کے بعد یہ دو ڈبل کا بلا رہا ہے، ہمارا کام توڑ رہا ہے، بہت ہی برا ہے، اچھا نہیں ہے۔ 11، 22 بلا لوو تے ایمرجنسی ہو گئی اے۔ نہیں، ایہہ سویر دا بھاجی ایسے تکلیف چ۔ اچھا جی۔ کچھ وی نہیں ہوندا اینوں۔ میں جدوں دا آیا نا، ایس تکلیف چ ای جین ڈیا۔ او بھائی، او بھائی مزمل۔ جی، جی۔ ایہہ توں لے کے آیا ویں؟ ایہہ جی ایہدا پیو راتی چھڈ کے گیا سوغات میرے کول۔ اچھا۔ چھڈ کے گیا کہ بنھ کے گیا؟ اوہ آہندے اینوں خرچہ نہیں دینا، ایہہ اداکار بنن جاندا جے پیا۔ ٹھیک اے۔ او خالہ سس، او کیلے نال ٹھوکی دا، خالی ٹھوکن دیا بھائی، تیری مہربانی۔ میری تسی سنو گل، تہانوں میرے تے شک اے کہ میں فنکار نہیں؟ نہیں، فنکار توں ہے۔ نہیں، تھوڑا جیہا شک ہوئے گا۔ ہاں۔ تھوڑا جیہا۔ ہاں۔ استاد، اک گزارش، 1 منٹ، اک چھوٹا جیہا تینوں اک آئٹم تے نکی جیہی 1 منٹ دی کر کے وکھانا۔ اجازت دے سو یار۔ ہیں استاد جی؟ کر، کر۔ اجازت دیو استاد جی۔ استاد جی، اجازت دیو۔ نہیں وی تہانوں اجازت، وکھاؤ جی کر کے، کی وکھاندے او تسی؟ فار ایگزامپل بھاجی، ویکھو۔ ہاں۔ ایہہ اودوں دی کرن دے نیں میری بے عزتی میرے فن دی۔ ایہہ گل غلط اے، یقین منو، اج سوشل میڈیا، یوٹیوب کھولو تے ایہہ چہرہ تہانوں اوتھے ملے گا۔ ملے گا۔ مریا، مریا۔ کوئی نہ کوئی، ہاں؟ مریا، نک چ روں، میں ویکھیا آپے، کن چ وی روں اے۔ او یار، اوہ نہیں یار، اوہ ویسے کوئی او یار، ہن توں استاد کم نوں لگ گیا، تیرا 1 منٹ سین ویکھ لے یار، کل لان لئی ہتھوڑی ورگا ہو گیا تیرا منہ سویر دا ٹھوک ٹھوک کے۔ اچھا، دسو، دسو، کی سین کی اے؟ اوہ پتہ رہن دیو۔ ہاں۔ ہتھ پھڑاؤ۔ تسی میری کاجل او۔ اچھا۔ 2 منٹ دے لئی، تے میں شاہ رخ خان۔ ٹھیک اے۔ ایہہ گل تہانوں مننی پینی اے۔ ٹھیک اے، ٹنڈ والی کاجل پہلی واری ویکھی اے۔ آپے لوکاں نے ایہنوں پچھنا، تہانوں کی۔ اچھا۔ دیکھو کاجل، تمہاری آنکھوں میں مجھے پیار نظر آتا ہے۔ میں نے دن رات تمہارے ہی سپنے دیکھے۔ میرے سپنوں میں جب بھی تم آتی تھی، اوہ میں کروں گا۔ اچھا۔ ہاں، جب بھی تم میرے سپنوں میں آتی تھی، میں یہی سوچا کرتا تھا کہ کاش، کاش کہیں تم مجھے ملو گی۔ لیکن ایسا نہیں ہوا۔ شاید ہم دونوں کی جدائی ہی منظور تھی۔ اور لیکن اب تو شاید یہ ممکن نہیں ہو سکتا، کیونکہ تمہارے بھائی نے بھی نہ کر دی ہے۔ ایسا نہیں ہو سکتا تھا۔ اور اوپر سے تمہارے بال، جن بالوں کے اوپر میں فدا تھا، وہ بال تو رہے ہی نہیں۔ ان بالوں کے بنا میں کیا کروں گا، ہاں؟ Clapping, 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 clapping. وچ رون لگ پیندا، وچ ہسن لگ پیندا۔ فنکار the quality ہے۔ نہیں، اوہنوں پتہ نہیں سیریس سین ہے، ہسن والی گل ایہدے چ ہے ہی نہیں۔ او بھا جی، میری سنو گل، میری سنو گل۔ نہیں، ایہہ کیہڑا شاہ رخ؟ میری گل تاں سنو۔ ایہہ ٹریجڈی کردا کردا وچ ہسن ڈیا۔ اصل چ میں نا تھوڑی مکس ورائٹی دینا چاہ رہیا۔ او مکس، اک کاجل گنجی ہیگی، تینوں رون دے وچ دند کڈھن ڈیا توں۔ ہاں، کاجل گنجی۔ چند منٹ واسطے، چند منٹ واسطے۔ تیرا کم ہے صرف نا جی، ایہہ اپنا رکشے چ رکھ بینر شینر تے فیر کر۔ پیسے کنے لئیں گا، دس دے۔ 1.5 لکھ روپیہ جی۔ اوئے ادھر، اتھے بہہ کے کر۔ میں کیہا اودھر چیک کرنے آں کہ چیک کرنا میں تینوں۔ میں معذرت۔ جلدی کر۔ 1.5 لکھ روپے ٹنگن دا تے 1.5 لکھ روپے لاہن دا تے 1.5 لکھ روپے لیاؤن دا، 5.5 لکھ روپے بندا تہاڈا جناب۔ اچھا جی۔ ہاں۔ تے رکشہ کنے دا؟ 60,000 دا لیا جے؟ سر، دوجا رکشہ ہیگا جی، 14 لکھ روپے دا رکشہ ہے، اور لمبا جیہڑا ہیگا ہے۔ ٹرین نوں رکشہ کہن ڈئے؟ 22 ویلر ٹرالا ہیگا تے میں اوہدے اگے رکشہ لاتا، لوکی اصل ٹیکس توں بچیا نا۔ اچھا، اچھا۔ کنٹونمنٹ بورڈ the area ہیگا۔ کرسی منگواواں تہاڈے لئی؟ نہیں، ٹھیک، کوئی گل نہیں۔ نہیں، اچھا نہیں لگدا تسی کھلوتے۔ آ لیائیے یار۔ اچھا، کرسی لین چلے ہو؟ نال آندا ذرا چاہ دا کپ لین۔ اوہ چاہ والی دکان تے نہیں چلا، اوہ آ گیا لے کے۔ ملنگی، لیا یار کرسی۔ لے یار۔ رمبل، شام پین ڈئی، جلدی کر لے پتر، جلدی۔ او استاد، چھیتی کر لے، نہیں تے روز وانگوں بڈھی دے کولوں جا کے تینوں چھتر پئے نا، تے میں اج نہیں بچانا۔ تھوڑا نال آ مزمل صاحب۔ تھوڑا جیہا نال ہو جا نالے۔ کنے دن ہو گئے تے کنی دیر ہو گئی کم کردیاں مزمل؟ سانوں بھا جی 20 کو سال ہو ہی گئے نیں۔ 20 سال دے وچ توں ہور کوئی کم نہیں کیتا؟ کیتا ہے۔ کیہڑا؟ آہ بچے پیدا ہوئے کیتے کوئی چار پنج بس۔ اے لے۔ اوئے، ایہہ ذمہ داری نہ اپنے تے لے آؤ، میرے والی، تیری تے میرے نال شکل ہی نہیں رلدی۔ توں تے فیر لگدا کسے ہور دنیا دا استاد۔ اج کل مامے تے شکل ٹر جاندی جے نا۔ او توں مر جا۔ اچھا، لا لا یار، جلدی کر جلدی۔ نال کم کری جا بس۔ اچھا، ایریا کنا کو ہیگا جی؟ ذرا دس دے جو حساب نال، فیر میں نا بندے منگوانے نا۔ پوری راہوالی دے وچ تسی لانا جی۔ اچھا۔ اوہ سوئے توں لے کے تے اوہ سوئے تک۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ ایہہ سائیڈاں تے جتھے آبادی گھٹ ہوئے، اوتھے تھوڑے لانے، جتھے آبادی زیادہ ہووے، سڑک توں اراں اراں تے اوہ سوئے توں لے کے ایہ سوئے۔ اچھا، فیر تہانوں نا 2 دن لگ جانے تہاڈے فیر۔ استاد، اک منٹ، پن پھڑائیں یار۔ نہیں، اوہدی وجہ نا کہ میں پہلاں جانا، نادرا دفتر جانا ہے۔ اچھا جی، خیر۔ اوتھوں پتہ کرنا کہ کیہڑی جگہ آبادی زیادہ ہے، کیہڑی جگہ آبادی گھٹ ہے، اوہ مڑ دسن گے، ڈیٹا کڈھن گے سارا، تے فیر میں اوہ حساب لاواں گا نادرا کول لے کے نا پوری شیٹ ڈیٹیل کہ بھائی جی کیہڑے کیہڑے علاقے چ نا بندے زیادہ۔ کی گل جی؟ یار، تہاڈی مہربانی، تہانوں پتہ اسی کم کرن آئے آں، تسی ساڈے کول بہہ کے ساڈا کن کیوں کھاندے؟ یار، توں کم ول دھیان دے، توں کن کیوں ادھر نوں رکھن ڈیا؟ استاد جی، ویکھ لو فیر میں، آج کے بعد میں آپ کے پاس اس لوکیشن پر کبھی نہیں آؤں گا۔ آپ مجھے بلائیں گے، میں آپ کے ساتھ اس لوکیشن پر کبھی نہیں آؤں گا، چاہے آپ مجھے جتنا مرضی کریں۔ ارے شنکر، بہاری کہہ رہا ہے بھیا، تمہارے ساتھ اس لوکیشن پر نہیں آئے گا، گنا چوس کے۔ او کم کر لے، کم کر لے، چھڈ دے اداکاریاں۔ ایہنے مشکل ہے۔ ایہنے کی کواں بریانی کھا لئی اج؟ کاں بریانی نہیں کھادی، کاں بھن کے سامنے رکھیا اوہناں نے میرے۔ اچھا، ہائٹ مینوں دس دے جی کہ کنی اچی چڑھ کے بینر لائی؟ شاہ جی، ایہہ نا جیہڑا نظر وی آئے، پڑھیا وی جائے۔ آ نظر لا، تینوں کچھ شاید دسے۔ ہتھ وی نہ تھلے کھلو کے پہنچے، ٹھیک ہے نا؟ جلدی کر لو یار، چھیتی کر لو۔ کی ہویا، کی ہے؟ اوہ عینک چوں ہور بھیڑا لگدا ہے۔ او یار، چھڈ دے۔ اپنا مزمل، کنے بھائی ہو تسی؟ دو۔ دو؟ دو۔ تے دوجا کی کردا؟ دوسرا وی ایہی کردا نال ہی کم۔ اچھا۔ اوہنوں وی لے کے آؤنا سی، کم تھوڑا ہیگا یار، تسی مینوں تنگ کرن ڈئے ہو یار۔ او بھائی دا میٹر ودھی جا رہیا، میرا رکشہ سٹارٹ کرایا ودھی جا رہیا، کوئی ترس کرو ایہناں تے۔ اوہنوں بند کر آؤ نا، رکشہ کیوں سٹارٹ کھلار رہیا توں؟ اوہ بند فیر اوہنوں پکا پکا بند ہو جاندا، تھوڑا نا دھواں دیندا ذرا۔ یار، ہتھوڑی پھڑائیں ذرا۔ اچھا، اچھا۔ ہتھوڑی۔ انجن نواں کرایا؟ جی، جی۔ آ فیر ہون دیو، خیر۔ بھا، جے ہن توں سلو نہ نا بولیا، تے یقین من میں ہتھوڑی جیہڑی ہے نا دوروں بڑی زور دی مارنا۔ ایہہ پروین اپنی ہے؟ نہیں، گوانڈھیاں دی ہے۔ اوہنوں کم وی سکھا، تیری مہربانی، کوئی روٹیاں شوٹیاں، آٹا گنھنا، سارے کم اوہنوں آنے چاہیدے۔ دھیاں اپنے گھر سوہنیاں لگدیاں نیں۔ ایہہ تیری ذمہ داری ہے، تیرے کول شاگرد ہے تاں پیو چھڈ کے گیا ہے، کون چھڈ کے گیا؟ ایہنے پیو دا منہ مینوں مار دے، چاہ توں علاوہ ایہنوں کجھ دسدا ہی نہیں۔ اچھا چل جی، چپ کر۔ میں نا تہانوں صحیح، رولا پائی جانا۔ صحیح گل سنا دیواں، کوئی نہ کسے نال شیئر نہ کریا جے۔ ہاں، ہاں۔ ایہہ نا لڑکی ہے، ٹھیک ہے، تے مثلاً؟ ایہنوں نا کڑی نا ایکٹنگ دا بڑا شوق ہیگا تے ایہدے والد صاحب یار نیں میرے۔ اچھا۔ رانا شمریز سنیا ہوئے گا تسی۔ ہاں، سنیا، تے سنیا۔ اوہ نا جان ایہہ کہندے میں نس جاں گی، نس جاں گی، نس جاں گی۔ اوہنے کٹنگ کروا کے تے حوالے کر تا، یار دھیان وی رکھیں، ایکٹنگ پورا کردی رہے، شوق پورا کردی رہے گی، ٹھیک ہے؟ اچھا، اچھا۔ سمجھ لگ گئی تہانوں ہن؟ ایہنوں کہنا کوئی نہیں ہے، وچاری دھی بھین، تہاڈی مہربانی ہے۔ نہیں، نہیں۔ وے میری سن وے گل۔ سناؤ۔ سل ہے، ایہہ جیہڑیاں توں گلاں شو کر رہیا ہے نا، ایہناں گلاں دا جواب دے پورا۔ کہ اسیں فنکار لوک آں، اسیں کردار کرنے آں، کدی رانجھے دا تے کدی ہیر دا۔ پتہ لگا ای وے کیدوں مرنے آں۔ ایہہ ویکھو نا، ہن مہک ملک وی بن گئی اے۔ اگر ایہہ بندہ ہوندی تے ایڈا اچھا نہیں سی بن سکدی اے۔ او نہیں، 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 اوہ تے بالکل ٹھیک اے، تسیں صحیح کہن ڈئے او۔ اصل چ گل پتہ کی اے؟ ویکھو جی، تا تا تھیا تھیا تھا، تھیا تھیا تھا، کا تا کھیا تا تھیا تھا۔ واہ۔ ایہہ فن اے۔ اوہنے میرا کوئی کردار مننے نے ویکھ لیا ہوئے گا اونترے نے، تد کر کے مینوں پڑھ۔ کم کر وے توں۔ کھوتے دا کن آ، کر لے، کر لے ادھر۔ میں تیرے پیو نوں کی جواب دیاں دا؟ وے اونتریا، ساہ تے لے لے، توں پیو دے مگر ای پے گیا۔ توں ویکھن نہیں ڈیا بڈھیاں سر دوپٹے توں بغیر بیٹھیاں نیں ایتھے۔ اچھا جی، تسیں آہ جیہڑا کم کرا، اچھا بڑا سکول چلن ڈیا سی، ہاں جی۔ تے سیپریٹ سیپریٹ کر تا وے، بڑا اچھا تسیں کیتا، مینوں بڑا پسند آیا وے۔ نہیں، ایہہ ضروری سی کرنا کہ چلو یار، ہن اک تعداد زیادہ ہو گئی سی الحمدللہ۔ ہاں، ہاں۔ تے دوجا میں کہیا چلو سیپریٹ ہو جائے گا تے ذرا سیف رہن گے بچے۔ انشاءاللہ، انشاءاللہ جی، مزمل صاحب ماشاءاللہ بڑی سٹرگل کردے نیں، محنت کردے نیں۔ ہاں جی، ہاں جی، الحمدللہ۔ مزمل صاحب بہت محنت کرن ڈئے آ۔ ویکھو نا، 3 دن ہوئے جے لگیاں نوں تے ہالے تک ایہناں دے کوئی بینر نہیں لگن ڈیا۔ پیسے دیو گے، میں فیر لاواں گا نا، دیو 5.5 لکھ۔ میں گل نہیں کرن ڈیا، میں اوہناں دی، مزمل صاحب دی کرن ڈیا۔ سکول والی گل کرن ڈئے او نا، ہائے، میں جتھے وی فنکشن کرن گیا واں، ہائے گوجرانوالے چ، ہائے ادھر، کدی اودھر، وہاں پر ہر کسی نے مجھے ایک ہی بات پوچھی کہ الائٹ سکول کہاں پر ملے گا؟ تے میں ایہناں نوں اگے اک ہی گل کہی، میں کہیا الائٹ سکول آپ کو ملے گا راہوالی میں، راہوالی۔ شرقی راہوالی۔ شرقی راہوالی میں، شرقی راہوالی میں۔ ایہدے سر چ مارو، ایڈریس بھل جاندا وے۔ کوئی گل نہیں، اوہ ہالی نواں نواں بچہ، ایہنوں نہیں نا پتہ۔ فیر بچہ اے۔ لیکن اک گل ہے جس سکول دی، جو بات کہ مجھے بالکل اچھی لگتی ہے۔ اگر آپ کے بچے پڑھیں لکھیں گے نہیں تو اس طرح کے کام کریں گے۔ اور اگر آپ الائٹ سکول میں اپنے بچوں کو پڑھائیں گے تو اس کے فائدے کیا ہیں؟ یہاں پر تعلیم و تربیت میں نے دیکھی، آہا، استاد کرتے ہیں بچوں کی۔ اور یقین مانیے، میرے دل کے قریب اگر سکول ہے تو وہ صرف الائٹ ہے، یقین مانیے۔ نہیں، جھلو گل تے صحیح کر گیا۔ اوہ گل اے بڑی جو وی جنا مرضی جھلو اے نا، جھلو گل صحیح کردا جے۔ ایہنے ایکٹر بن جانا، ویکھ لینا اک دن۔ صحیح گل۔ بن گیا۔ مجھے اس بات کا یقین تھا کہ ایک دن میرا فن پہچانا جائے گا، ایک دن میرے فن کو ٹٹولا جائے گا، اور جب میرا فن لوگوں کے سامنے آئے گا تو جن کے سر پہ بال نہیں بھی ہوں گے وہ بھی یقین کریں گے۔ او کرن، کھلو جا۔ چل، کم کر۔ جو ہوندا ایکٹنگ کر، چل۔ او کتھوں لے کے آیا جھلو؟ ایڈا اچھا کم کرن ڈیا، ایڈی اچھی ایکٹنگ کردا پیا، کتھوں لیاندا جھلو اے؟ ایہدا پیو تے بڑا بھلا مانس سی، ایہہ پتہ نہیں گوانڈھیاں تے ٹر گئی ہن۔ ہیں؟ گوانڈھیاں کیہڑیاں تے جانا؟ اوہ رکشے تے آیا۔ میری سن گل استاد، میرے نیڑے ہو۔ اللہ دے بندے باہر، او سن تے لے۔ ایہہ باہر دے بندے نیں، اخیر رات نوں میں ای تیرے نال جانا اے چولا۔ قبر چ؟ آہو، تینوں اوتھے وچ باہ کے باہر کڈھ کے آواں گا میں۔ جیہو جیہا تیرا منہ اے نا، تقریباً توں کفن ہو کے ای پھرن ڈیا، ورنہ توں لیہہ ہو چکیا اس ٹائم۔ لو جی، تہاڈا کم نہیں جے پورا ہونا اے۔ کیوں؟ ایہنے تھکنا نہیں، ایہنے کم کرنے نہیں اے، جو مرضی کر لے۔ شاید تم میرے جنون کو نہیں جانتے۔ شاید تمہیں پتہ نہیں کہ اس بار جب میں ایک کام کو ہاتھ لگا لوں تو پھر اس کام کو مکمل کرنے کے بعد ہی میں سانس لیتا ہوں۔ یہ مالا جو ہے میرے پیار کی مالا ہے، یہ میں تمہارے گل میں ڈال رہا ہوں سمرن۔ اسے دھتکار مت سمرن، تمہارا بھائی تمہارے ساتھ ہے سمرن۔ اوئے، ایہنوں ایتھے رکھ تے کم کر، چل۔ چل چھیتی کر۔ فٹافٹ۔ چل کر لے، کر لے، کر لے کجھ۔ مینوں دے۔ ساری دیہاڑی چاہ پین توں علاوہ ہور کم وی ہے تینوں کوئی؟ اچھا، مینوں ایہہ دسو کہ اپنا کنے کو دناں دے وچ لگ جان گے؟ ایہہ سارے انشاءاللہ تعالیٰ جیہڑی میرے کول پلٹن نا فوج میری، اوہ بڑے تیز نمائندے نیں۔ اوہ فوج نہیں، اوہ اک دو بندہ ہونا، فوج کیہڑی ہونی تیرے کول؟ چار بندے نیں۔ اچھا، چار نوں فوج کہندے نیں؟ ہاں جی، کمال گل۔ میں سمجھیا چوکڑی کہندے کرے۔ کل میں اتفاق کرنا، چوکڑی ای کہندے نیں، میں اتفاق کرنا۔ چلو ٹھیک ہو گیا۔ کم کرنا۔ کل شام تک تہاڈے بینر لگ جان گے۔ ایہہ اچائی جیہڑی ہیگی، ذرا دوبارہ دسیا جے۔ اچائی کوئی 12 کو فٹ تے ہو جائے، 10-12 فٹ توں اتے اتے لگے، ٹھیک اے نا جی؟ یار، توں تے نال کم کری جا۔ پڑھیا نہیں جانا فیر۔ بھا جی، پڑھیا جائے گا، ویکھو کڈا موٹا لکھیا، ویکھو، پڑھیا کیوں نہیں جائے گا؟ اور میں آپ لوگوں کو ایک بات بتاؤں جو میرے مائنڈ میں آئی ہے، آپ کو یہ بات سننی پڑے گی۔ آپ کو لگتا ہے کہ شاید میں پڑھا لکھا نہیں ہوں۔ اب میں آپ کو اسکول کی فلیکس پڑھ کے سناتا ہوں۔ یہاں پر لکھا ہے، سنو تھوڑی اے، یہاں پر لکھا ہے کہ Allied School Rahwali Sharqi Campus, boys and girls, separate campuses, your kids deserve the best education. Visit for details. Admission open. اس گل دا مطلب کی اے ہن؟ تھلے الائٹ سکول وی پڑھ، لائن لگی جیہڑی۔ ارے میں نے شروع میں ہی پڑھ لیا تھا۔ دوبارہ پڑھ۔ ارے میں نے شروع میں ہی پڑھ لیا تھا، الائٹ سکول راہوالی شرقی۔ اور اگر آپ میری گل سن سکدے، ایہدا مطلب کی اے؟ ایڈمیشن اوپن the مطلب کی ہوندا؟ تسیں ہن دسو ہاں، تہاڈے چ اک بندہ ہن دس دے مینوں۔ اوئے آہو، ایہہ سانوں پتہ اے، کیوں نہیں پتہ سانوں؟ ایڈمیشن اوپن the مطلب ہے کہ داخلہ جاری ہے، جیہڑا مرضی آ کے داخلہ۔ تہاڈے چوں اک بندہ پڑھیا لکھیا مینوں مل گیا، ہاں۔ اور اس ایڈمیشن اوپن کا مطلب یہ ہے کہ جو جو بچے ادھر ادھر گھوم رہے ہیں، ماں باپ اگر ان کو پڑھائیں گے لکھائیں گے تو وہ سپر سٹار بن جائیں گے، وہ پڑھی لکھی فیلڈ میں چلے جائیں گے۔ وگرنہ